صبر تجربے زور دھڑانے ہو جاندے، حسن پٹولے جدوں پرانے ہو جاندے۔ صبر تجربے زور دھڑانے ہو جاندے، حسن پٹولے جدوں پرانے ہو جاندے۔ تے اکثر کسووال دے ڈوم مراسی وی۔ واہ۔ تسیں قاضی صاحب دے نام توں۔ اکثر کسووال دے ڈوم مراسی۔ اکثر کسووال دے ڈوم مراسی وی اوہ ماڈل ٹاؤن چ پہنچ کے رانے ہو جاندے۔ اکثر کسووال دے ڈوم مراسی وی ماڈل ٹاؤن چ پہنچ کے رانے ہو جاندے۔ عقل دی کیہڑی گل اے، آپے آ جاندی۔ آ جاندی اے۔ عقل دی کیہڑی گل اے، آپے آ جاندی، جد بندے دے اٹھ نیانے ہو جاندے۔ عقل دی کیہڑی گل اے، عقل دی کیہڑی گل اے، آپے آ جاندی، جد بندے دے اٹھ نیانے ہو جاندے۔ تے جدھروں حلوے ککڑاں دی خوشبو آوے، جدھروں حلوے ککڑاں دی خوشبو آوے، اوسے پاسے کل ملانے ہو جاندے۔ تھک مراچھاں والا، تھک مراچھاں والا آپے سک جاندا، جد کملے دے گھر دے دانے ہو جاندے۔ تھک مراچھاں والا آپے سک جاندا، جد کملے دے گھر دے دانے ہو جاندے۔ تے جیکر گھر وچ بیگم پچھ پرتیت کرے، گھر وچ جیکر بیگم پچھ پرتیت کرے، رب دی سونہہ فیر گھر وی تھانے ہو جاندے۔ ووٹ سمیں تے، ووٹ سمیں تے لیڈر اینے ودھ جاندے، ووٹ سمیں تے لیڈر اینے ودھ جاندے، جنے راوی تے ہدوانے ہو جاندے۔ بڑی ترقی ہونی سی جے ٹی وی تے۔ اوہ مشرف کہندا سی نا روشن خیالی۔ بڑی ترقی ہونی سی جے ٹی وی۔ ایہہ روشن خیالی بیان کیتی اے، بڑی ترقی ہونی سی جے ٹی وی تے قبل تلاوت چھ ست گانے ہو جاندے۔ تے اپنے آپ نوں فیر مخاطب کیتا میر سلمان کہ مسعود جی، کیوں عقل تہانوں آئی نہ، مسعود جی، کیوں عقل تہانوں آئی نہ، کاں وی عمر ورھیس سیانے ہو جاندے۔